حسینیت یزیدیت آل محمد دے دشمن تے لعنت شام علی بی بی دے قاتلاں تے لعنت ایڈی سونی صلوات پڑھو 14 راضی ہو جاوے مالک اللہ تھوڑی ساری ڈیوٹی نوکری قبول اور منظور فرماوے بانیاں نے مجلس دے عزت رزق بخت مالک اضافت شام دا ٹائم محمد مصطفیٰ بادشاہ دی اکلوتی سچی دھی تھانو کسے دا محتاج نہ کرے میں ایک تخصیصی دعا منگن لگا آمین اپنی اپنی ضرورت دے تحت آکھ لینا کریم اللہ جڑے مومن زدار قرضدار ہیں امام علی بن موسیٰ رضا دے خزانے چوں اتنا وسیع رزق عطا فرما اپنے قرضے ادا کر سکے لکھاں کروڑاں دعاواں دی اکو دعا اکو التجا ہر دل دی صدا بانی فرش عزا اللہ ولی العصر بادشاہ دے ظہور تاجیل فرما اجازت جی میں سجدہ ذکر پیش کروں علیان گجرات میں اس خاندان پاک دی سخاوت دی بات شروع پیا کردہ پہلا لفظ تھوڑے روح دی غذا بنا کے انہوں ہدیہ کردہ پھر موضوع تے آنا اس خاندان پاک دی سخاوت دی بات شروع پیا کردہ جس خاندان دی چھوٹی تو چھوٹی خیرات دا نام جنت ہے سلامت جس خاندان دی چھوٹی تو چھوٹی خیرات دا نام چونکہ ماہ رجب المرجب ہے میری حیثیت تو ایک طالب علم دی ہے لیکن رجب المرجب دا اصطلاحی معنی بندہ ہے سہاروں کا سہارا کوئی منہ ملازہ نہیں اگر حق سمجھو تو تھوڑا جا بولو وگرنہ گجرات ہستے میں کو نمت نہیں نا رجب المرجب دا اصطلاحی معنی بندہ ہے سہاروں کا چلو ایک مالک دا فرمان تھونو ہدیہ کرا چونکہ سارے علی ہیں نا پہلی رجب بھی علی آئے 5 رجب بھی علی اترے 9 رجب پھر اپنے دور دا علی 10 رجب بھی علی دا ظہور لفظ ایسے بھی تیرا چہرہ گلاب دے پھول دی طرح کھڑ جائے پھر آئی 13 رجب یعنی علی کے گھر علی آئے کیا بات ہے بھائی سلامت رہو پھر علی کے گھر علی آئے ایک لفظ دیجئے قدر کرو گجرات آلے ہوتے لفظ آکھا کیونکہ داد ذاکر نو نہیں داد ذکر نو بڑے منصب مزاج لوگ ہو میرے تو پہلے میری مجال نہیں میں اجاز حسین جھنگوی صاحب مالک صاحب سلامت رکھے ریحان شاہ جی علی بھائی یہ وہ ذاکر ہیں جنہاں نو سن کے ویخ کے میں ذاکری دا شوق پیدا ہوئے ٹھیک ہے تو تسلیم کرنا چاہیے نا ایک لفظ دی قیمت دیو تو میں قصیدے تک آ گیا رجب جنت کی اس نہر کا نام ہے جس سے شاہ کے ماتمی سیراب ہوں گے جس سے شاہ کے ماتمی سیراب ہوں گے اور اس چونکہ رجب سارا ہی آل محمد نال منصوب ہے خوشیاں خوشیاں چلو آج بی بی پاک دے حوالے نال دن ہے تو ایک لفظ اور میں آگ کے تے قصیدہ پڑھ دا آمد مولا غدیر پڑھنا چاہنا اوہ بی بی فاطمہ بنت اسد نے 12-13 رجب
बिना जबरील के वसीला से तौहीद से गुफ्तगू करके जमाने को बताया तुम और हो हम और हैं। हाय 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 हाय, तुम और हो हम इतना बोल पवी जो सफर करन दी कीमत मिल जाए। आंधी कभी बारिश कभी तूफान का आलम, हर दौर में मौसम के तगय्युर से लड़ी है। ओए 1400 बरस बीत गए इश्क अली में, टूटी हुई दीवार भी पैरों पे खड़ी है। टूटी हुई दीवार भी पैरों पे। खुदा गवाए कायम दी कचारी खड़ा, गाजी दे पहारे खड़ा, मैं मुतमिन हाँ। जेड़ा सोना तुसा सुने मैं मुतमिन, क्योंकि किसी ने नहीं पता भी मैं की पढ़िया, मैंने तो पता ना मैं की पढ़िया। ठीक है ना? हाँ, तवज्जो रखना। एक लफ्ज और सुनो, मैं 20 फरवरी लइए पढ़दा पिया। मजर यासर शायर दा नाम है, सराइकी दा बहुत बड़ा शायर है। अल्लाह जिंदगी दराज फरमाओ। मैं खैरात नहीं मंगनी, हाथ नहीं फैलाना दाद वास्ते, दिल बोले तो बोलो, लेकिन मैं बंदे वखरे करन लगा भी 13 रजब तुसी परसों दा दिहाड़ा मनाया किवें। तवज्जो है? उस आख्या मैं पढ़ के लथा तो उस आख्या गिफ्ट देवा 13 रजब दा। मैं कह जी दियो। वो आदा खुशियां पा के झात मनाइए। मैं दसना झात, आप शायर हैं, झात झाती पाना, छुप के वेखण नूं झात आदे। ले हुण जे मदीना सैदा आया ते जे तू मुंह वटावें ते लफ्ज दी कीमत न देवें ते मैं समझ समय आया ही नहीं। खुशियां पा के झात मनाइए, 13 रजब दी रात मनाइए। वो आदा जग 15 शाबान मने सी, काबे आज शबरात मनाई। बोले अली वाला, हाथ जाके बोलो हैदर। सलामत, बहुत मेहरबानी, बहुत शुक्रिया। जग ते इज्जत हो जी। हुसैन दे अज़ादार दी, हुसैन दे मातमदार दी। एक जेडी उच्ची सलवात पढ़ सकते हो, सारे पढ़ो। कसीद चुके मौला दे मद्दा जिहड़े होंदे ना, होंदे फुल्लां दी माने, हर फुल दी अपनी खुशबू है। की ख्याल है थोड़ा? तो इतना तावन करना कि मैं ये लफ्ज तेरी झोली तक पहुंचा लवा। इजाजत होवे तो मैं 13 रजब सुनावा। आओ ये कौन आ रहा है कि नूरे इलाही की खुशबू हवाओं में है। ये कौन आ रहा है कि नूरे इलाही की खुशबू हवाओं में है। ये कौन आ रहा है कि नूरे इलाही की खुशबू हवाओं में है। ये कौन आ रहा है कि नूरे इलाही की खुशबू हवाओं में है। ये कौन आ रहा है कि नूरे इलाही की खुशबू हवाओं में है। ये कौन आ रहा है कि नूरे इलाही की खुशबू हवाओं में है। फलक से ज़मीं तक है सजदे में नूरी। ये कौन आज राहों में है। बहुत मेहरबानी, बहुत शुक्रिया। इज्जत आला दरबार है, शाला इज्जत लैके उठो। अपनी झोली नू कशकोल बनाओ ते मैं लफ्ज ओदे च रखा। ये कौन आज राहों में है, जाकिर दा कम में नक्शा पेश करना। अली दी पाक अम्मा खरामा खरामा टुरदे काबा दे करीब आए। काबा बैतुल्ला अल्लाह दा घर, अली दी मां दा इस्तकबाल पिया कर दे ते झूम झूम के काबा गल कड़ी याद आए। बिन्ते असद से रब का घर बोला, बिन्ते असद से रब का घर बोला। बिस्मिल्लाह बिस्मिल्लाह बिस्मिल्लाह
بسم اللہ بسم اللہ بسم اللہ کعبے کی دیوار گری تو ٹوٹ گئے بت سارے حجاب الہی سے یہ کون نکلا کہ ہلچل خداؤں میں ہے سلامت رہو آباد رہو بولو آسمان دو مخاطبوں کے اللہ دا گھر بیت اللہ آسمان دو مخاطب علی دی ماں دی آمد دے بعد آسمان دو مخاطبوں کے اللہ دا گھر بیت اللہ بڑے تکبرانہ لہجے نال بول کے تے آسمان دو مخاطبوں کے اللہ دا گھر پیاد ہے تجھ پہ واجب ہے مجھ کو جھک جا سلامت رہو باو جی بہت مہربانی جگت جی وہ ہاتھ چاہو حیدری سلامت رہو یا علی آنکھو تے جرت نال توجہ ہے ایک ایک لفظ انمول موتی ہے جے کوئی بندہ شاعر بیٹھے یا شاعری نو سمجھن والا بیٹھے او سرور لوے تے قیمت دے وے اللہ دا گھر بیت اللہ گل کڑی یاد ہے تجھ پہ واجب ہے مجھ کو جھک جا تجھ پہ واجب ہے مجھ کو جھک جا فرش پہ آ کے منظر دیکھ ذرا فرش پہ آ کے دل بولے تے بولی وجہ اللہ کو دیکھ کے کعبہ جھوم کے عرش سے بولا کہ جس کے قدم میں ہے تیرا مولا وہ اب میری باہوں میں ہے سلامت رہو آباد رہو بہت شکریہ ہاتھ بلند کرو مالک نو سلام پیش کرو حیدری سلامت رہو آباد رہو لو جی ایک شیر میں اور بھی پڑھ دے میں اس تا پھر مالک اللہ دے پردے چو آواز ہے جبریل جی مالک ایتھے آ اللہ کیا حکم ہے علی بادشاہ دے ذکر چ مسکرانا بھی عبادت ہے اللہ کیا حکم ہے مالک اللہ دے پردے چ آواز ہے جبریل بڑا ضروری کام ہے میں تین پہ دسنا باقی ملائکہ بھی اکٹھے کر مجھے دیکھیں گے آپ باقی ملائکہ بھی اکٹھے کر اللہ کیا حکم ہے مالک اللہ دے پردے چ آواز پی آندی جبریل آ تینوں میں دساواں میرا حکم ہے فرش پہ دید کرو میرا حکم ہے فرش پہ دید کرو تیرا رجب ہے سارے عید کرو تیرا رجب ہے سارے عید کرو نور کے ہاتھ پہ نور کو دیکھ کے نور نور سے بولا میں اب مطمئن ہوں کہ محبوب میرا علی کی پناہوں میں ہے ہن ہاتھ کھڑا کر کے حیدر سلامت رہو بہت مہربانی بہت شکریہ کو طبیعت لگی
میرا خیال ہے بیٹریاں ڈاؤن تو نہیں ہوئی ہوئی، تسی تے یا علی بھی بڑا ڈھلا جہا آکھ دے ہو یار. توجہ ہے، میں ایک سطر اور پڑھا. مرسل سارے پکارے یہ کیا بات ہو گئی، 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 رب کے گھر میں علی سے ملاقات ہو گئی. کیا بات ہے بھائی، تیرے سنن دے کیا کہنے. ہاتھ بلند کرو، حضرت عمران دے پتر نو سلام پیش کرو. حیدری آباد رہو، آباد رہو. میں نہیں پتا پیر اکبر شاہ جی وہ بندہ کس کم آیا جڑا ایسی گل نہیں سندا. آؤ بھائی مجھے دیکھیں گے، گل مکمل کرنی چاہنا تے پیادا. مرسل سارے پکارے یہ کیا بات ہو گئی، مرسل سارے پکارے یہ کیا بات ہو گئی، رب کے گھر میں علی سے ملاقات ہو گئی، رب کے گھر میں علی سے ملاقات ہو گئی. بارہ تیرا رجب کی جس دم رات ہو گئی، بارہ تیرا رجب کی جس دم رات ہو گئی، نور پھیلا بلا کی برسات ہو گئی. سلامت رہو، آباد رہو. اچھا جڑے یا علی نہیں آکھ رہے، ویسے آپس دی گل ہے، کی محسوس کر رہے ہو؟ نہ میں کسی نالوں ذاکر ماڑا، نہ کسی نالوں میری ڈیری تھوڑی. تے میں مدینے جی میں آیا، اے پیر اکبر شاہ ہوری جان دیں یا میں جاننا تے یا علی زیدی جان دیں. اتنی لاپرواہی اچھی نہیں ہے. توجہ ہے. آؤ بھائی میں شعر پڑھ لگا. محمد مصطفیٰ بادشاہ نے اے انج ختمی مرتبت نے علی نو ہتھا تے چایا، علی نے علی چایا، قرآن نے قرآن چایا. علی نو ہتھا تے چاہ کے جڑا داد نہیں دیندا جیب وچ رکھی کتے کم آ جائے گی. علی نو ہتھا تے چاہ کے اللہ دی کلی رحمت بابا جی مسکرا کے گل کھڑی آ دل مجھ سے علی ہے تو میں ہوں علی سے جلی نے ہمیں یوں بنایا. مہربانی بابا جی، اے ہن میں مطمئن ہو گیا جی. بہت مہربانی ریحان شاہ جی. ہاتھ چاہ کے مولا غدیر نو سلام پیش کرو. حیدری سلامت رہو، سلامت رہو. ہن میں مطمئن تے راضی ہو گیا. محمد مصطفیٰ بادشاہ علی نو ہتھا تے چاہ کے گل کھڑی آ دل مجھ سے علی ہے تو میں ہوں علی سے جلی نے ہمیں یوں بنایا. مجھ سے علی ہے تو میں ہوں علی سے جلی نے ہمیں یوں بنایا. علم کا شہر میں ہوں تو در ہے علی، بے بدن کا بدن میں ہوں سر ہے علی. ہاں رب نے اتارا سوارا یوں سوگات ہو گئی، رب نے اتارا سوارا یوں سوگات ہو گئی. نقش رب کے ملے تو اس کی ذات ہو گئی. آباد رہو یار، آباد رہو. دیکھو تم اپنی ذات کی بخشش بھی کر نہیں سکتے، علی جہاں کے گناہ بھی معاف کرتا ہے. اوے تمہاری ماؤں کی گزری ہے بت پرستی میں، علی کی اماں کا کعبہ طواف کرتا ہے. سلامت رہو گجرات والے ہو. ہن بولے ہو تسی پتہ پہ لگدا بھی میں لے سکدا. اگر اجازت دیو تے کلفس میں ایسا تھانوں ہدیہ کرن جس وچ ونڈ ہو جاوے. مولوی تے ملنگ بہ گئے بس وچ. بھائی پنڈوں گڈی جائے مدینہ سیدہ چو بس نکلے جیڑا مرضی پوے. توجہ ہے. کیمرے والے کیمرہ گھماوی میں تینوں بندے وکھرے کر دیواں. بس وچ بہ گئے مولوی تے ملنگ، جیو جیاں پاکستان دیاں سڑکاں نے جمپ لگا. ملنگ آکھیا یا علی. مولوی اپنی عادت تو رہ نہ سکیا.
اگے ویکھیا تے رش پیچھے ویکھیا تے رش لیکن عادت تو مجبور موڈا ہلا کے آدھا نہیں ملنگا ایڈا جمپ نہیں جیڈا اچھی یا علی آکھے جیڑا کدی نہیں بولیا وہ بندہ آیا ہی نہیں مجلس علم دی قسم ملنگ اس دا ہاتھ چھڑک کے آدھا اپنا کام کر جمپ وڈا ہی تے بھاویں چھوٹا میں شکریہ ادا کرنا جس تیری پہچان کرا دیتی ملک بولا علی لال کلندر اور ہے تو پھر میں ملک دے ممبران تے نہیں دنیا دے ممبران تے گزارش کیتی ہے کلیہ دیتا ہے فارمولہ دیتا ہے تے کم آیا ازاداران دے نسب کسی کا اگر جاننا ضروری ہو نگاہ چہرے پہ رکھ کر علی کی بات کر ہاں بھئی طبیعت مزاج بن گئے تے ایک سطر میں بزرگاں دی سناواں اگر کوئی پوچھے میرے تو سائیں دس کہ کعبے چ حیدر دی کی لین گئی اگر کوئی پوچھے میں نہیں منتا اس بندے دا ہاتھ شیعہ دا ہاتھ جس ہاتھ نہیں چایا حیدر دی کی لین گئی اگر کوئی پوچھے میرے تو سائیں دس کہ کعبے چ حیدر دی کی لین گئی اگر کوئی پوچھے میرے تو سائیں دس کہ کعبے چ حیدر دی کی لین گئی تو میں عرض کر سا کہ کعبے دے اندروں علی تو علی دی اماں علی لین گئی سلامت رہو آباد رہو جی تو نہ کدوں ہونا اچھا ایک صلوات پڑھو اونچی آواز نہ اچھا ہن گل تساں سن لئی میں پی ذریت عمران شراجی صاحب خیر و عافیت نال پہنچان تے انہاں دے آن تک میں ایتھے ٹھیک ہے تے دو امتحان نہیں دیتے جاندے ٹھیک ہے جی اجازت ہوئے تے ایک سطر میں سناواں اور اوندے بوئے تے جھک جیندے بوئے دے اتے کہ شاید تھوڑ نہ ہووے اوندے بوئے تے جھک جیندے بوئے دے اتے کہ شاید تھوڑ نہ ہووے جھک جیندے بوئے دے اتے کہ شاید تھوڑ نہ ہووے ہوندے بوئے تے جھک جیندے بوئے دے اتے کہ شاید تھوڑ نہ ہووے بندے تا بندے رہ گئے نبیاں رسولاں وچ جیندا کوئی جوڑ نہ ہووے سلامت رہو آباد رہو حیدری آ میرا ویر لڑائی نہیں جھگڑا نہیں فساد نہیں علی عمران معقول یا مشورہ دے کے پیادا عقل تو کام لیتے سوچتا صحیح جڑے اپ منگتے نے جو میرا تا او نوال کیوں تکنے آباد رہو وسدے رہو گل کڑی پیادا سوچتا صحیح جڑے اپ منگتے نے جو میرا تا او نوال کیوں تکنے فدق دے چورا والے رستے تے چل کے تے دو دگن کیوں والنے رستہ چنگا ہوندا ہے جیڑا جنت نو جاوے وچ کوئی موڑ نہ ہووے
سلامت رہو آباد رہو جگ تے عزت ہونے آواز آندا لکھ زینب تے کلثوم رقیہ نہیں لکھنا سغرا دا سیدہ دے لکھ فاطمہ کبرا معصوم سکینہ نال لکھ جانا لیلا دے پردے ہونی شام ہو گئی ہے جس بندے ہائے نہیں کیتی آج دا دن 10 محرم تو گھٹ ہے ماحول تو بے نیاز ہو کے دو گلہ سنو سیدہ دے عباس جی دکھیاں دی آس مدینے آلے ہو سیدان دا پنڈے تے چوکھے سید بیٹھے ہو میں امتی ذاکرہ میں ہاتھ بن کے منت پیا کریں نہ کوئی ذاکر پڑے میری منت گزارش خود ازاداراں گل تیاری دیو وے ضرور نہ کارے سواستے نہ وطن ٹر دی نہ جنگلیں چرل دی سیدہ دا غازی او میرے بابے دی شکل علویر عباس پیرنت نگاہ مولا کیا حکم ہے سیدہ دا عباس کاغذ قلم چاہ عراق دے مسافران دی فہرست لکھ کیفیت دا نام صاحب اپنا نہ روے باروں آ کے کوئی نہیں روندا اللہ کرے میں قدیمی عزادارنو گل سمجھا لواں غازی کاغذ قلم چاہ کیا دے مولا کیا لکھا حسین دل لکھ زینب تے کلثوم رقیہ نہ نہیں لکھنا سغرا دا سیدہ دے لکھ فاطمہ کبرا معصوم سکینہ نال لکھ جانا لیلا جڑا مکانی بن کے آئے ہو گل سنو لکھ فاطمہ کبرا معصوم سکینہ نال لکھ جانا لیلا آئے انج کریں جی میں جنازہ اٹھدا پیا ہوئے گل لگ لیے نہ لکھ اصغر دی آئیو امڑی دا تے نالے لکھ جانا فروادا نہیں آیا جندی ہائے نہ نکلے شبیر غازی دی داڑی چمکیا دینے ایک فضا نام اور ضرور لکھے اے ہائی برکا آن دی مرحبا مرحبا بھائی مرحبا بھائی ایک فضا نام ضرور لکھے اے ہائی برکا آن دی آج 15 رجب ہے اس بی بی دی شہادت دا دینے جس پتر بھرا بھتریجے شہید ہوندے ڈٹھے اس بی بی دی شہادت دا دینے جس حسین بچائے میں ایک لفظ پڑھنا ہے 1400 سال گزر گئے اچھا جس لئے امام فرمایا عباس اے فہرست بنا حویلی دے ویڑچ کھلو کہ اعلان کر دے اعلان انما یرید اللہ والا نہیں غازی اج اعلان انج کر نہیں بجائندہ جائندہ نہ آؤندہ جائے چادر لے کے اٹھتے چڑھ دی جائے مزاج ملانا یار مزاج ملانا اللہ واسطے اللہ تیری ہائے قبول فرماوے بھلا ہوئے انشاءاللہ کسی اپنے غم میں چنہ روو 1400 سال گزر گئے دو تاریخ بڑیاں ایک تاریخ کل لکھی دیگر ایک لکھی آدھ رات
میں حسین دے ذاکرہ چو سب تو چھوٹا ذاکرہ میں پیادہ جے دیگر لکھی اوہی سچا ہے جے ادرات لکھی اوہی سچا ہے کوئی بندہ ایڈے مجمع چو باجی سوال کرے علی عمران دو میں سچے کیوں ہیں قرآن تے ہاتھ رکھ کے پیادہ جے اٹھ باندے ڈٹھے اس دیگر لکھی جے اٹھیں دے ڈٹھے بھلا ہویا آگئی میری شام علی بی بی پرسلمین اس لکھی ادرات پچھو علی عمران دیگر تلا کے ادرات علی دیاں دی لگی کیوں ہیں معاملچ بے کے آوازے کیا دی حسین ہن ٹردہ نہیں کہندہ انتظار ہائے کرے جڑے رو نہیں سکدے ممبر دی قسم ہے سیدہ دے امہ دی جائی سچے دا کھڑا متا کوئی مسلمان رہن دا آدھا ہوئے اوہ مدینی آلے جلے ڈھلی رات آئی کوئی نہیں آیا اللہ جان دا بکی آلے پاس سے منہ کر کے پیا دی امہ گوار ہے تیرے شیر چو میرا ویر روندہ پیٹ دے مرحبا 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 اوکھی دعا منگے ہے بھائی تیرے شہر چو میرا ویر روندہ پیٹ روندہ ایک لفظ آکھاں کوئی اگر اہل سنت بھائی مجلس اچھ موجود ہے یا میری روڈ تے آواز پہ محسوس کرو لفظاں محسوس کرو نہ کہ میں انتظار اچھ پڑھ رہے ہیں میں اپنی عبادت اچھا اس لفظ نو نال لے جائیں زندگی دا روگے کوئی اگر اہل سنت بھائی بیٹھے جتنے سید بیٹھے ہو جڑے بندے سڑتے باوجی اعتراض کر دیں بھائی شیعہ الزام لین دیں بھائی وسد مدینے کسے نہیں آکھیا جو آلیہ دویر ٹک پو ہی پہ سن دے ہو جس لئے حسین زینب جی بہن نالا کے مدینے تو ٹرے ساڑھے سنی بھرا دن مدینے دے لوگاں نو پتہ ہی نہیں مدینے دے لوگ ستے پیا ہے ہو سکتا ہے تیری یا میری آخری ہوئے علمہ دی قسم ہے میرا ویر ساڑھے تے اعتراض نہ کر تو آدھے مدینے دے لوگاں نو پتہ ہی نہیں لگا لیکن علم دی قسم ہے اللہ دے نبی دا صحابی مدینے چراندہ ہے کنہ تو ڈورا ہے اکھا تو نبی نے ہاتھ ماتمی دا سینے تے ویکھنا چاہنا سیدہ جڑا کنہ تو اتنا ڈورا ہے بجلی دی کڑک دی آواز دے کنہ تے نہیں آن دیا نہیں آیا جنی ہائے نہ نکلے اوہ مدینے آلیا تو آدھے مدینے دے لوگ ستے پہیا جڑا کنہ تو ڈورا ہے ادھی رات لے بیوی دا ہاتھ نپ کے آدھے مینڈا سا کہندیاں دھیاں پیر دیاں بیوی منہ تے ہاتھ رکھیا دی اچھے نہ بول زینب وطنہ پیٹ دی مرحبا مرحبا اللہ راضی ہوئی اللہ راضی ہوئی تیریاں دھیاں دے پردے ہوئے آدھی اچھا نہ بول دھی علی دی وطنوں پہ ٹر دی دعا منگیا کر شاءاللہ کوئی بے وطن نہ ہوئے میں ایک بند پڑھن لگا باجی کہ جتھے تن یاد آیا تیری عبادت ہو ایسے جڑے بزرگ چٹی ڈاڑی والے بیٹھے ہو جلے امام فرمایا عباس لکھ زینب کلثوم رقیہ دنا منگی اوکھی دعا میں مہر علی 70 پہ پڑھدا غازی تو کاغذ قلم ڈھے پی ہے او بندہ واجب سمجھ کے ہائے کرے جاندے تے اوکھا ویلاوے تے علم تلے جا کے دعا منگ دے جڑا حاضری پکا کے بن دے آؤ بھائی عبادت کر لو یہ غازی دے مرید آتن وفا دسا امام فرمایا عباس لکھ زینب کلثوم رقیہ دنا او میں مر جاواں ام البنین دا جان حیدر شاہ جی زمین تے ٹکر مار کے عادت تو لو محفوظ دا کاتب ہے تیرے ہاتھ وچ کل تقدیر غازی آدھے میں نو زینب لکھنا نہیں آدھا تو آپ چا کر تحریر آئے جی جی غازی آدھے میں نو زینب لکھنا آئے نہیں آدھا تو آپ چا کر تحریر کرو باتم جی کرا جی کرا جی کرا
عادت اللہ محفوظ کاتب ہے تیرے ہاتھ وچ کول تقدیر غازی آدم مینوں زینب لکھنا نہیں آندا تو آپ چا کر تہری ہائے جی کر ٹھہرے بھائی بڑی سونی عبادت ہو گئی شام علی بی بی راضی ہوئی میں نے ممبر دی قسم ہے حق بن دئی علی شاہ جی میں اتھے چھوڑ دینا لیکن جے تیرا ماتم تے روون تے دل بن گئی تے ایک لفظ میں اور پڑھ دینا ممبر دی قسم ہے سیال سلا کے علیہ زمین ہلن لگ پئی آسمان پیا ہل دے جڑے ویلے امام نے گل سنی ہے غازی دے گل وچ بئی پا کے اکبر دا بابا پیا دے بی بی آپ لکھایا نام اپنا دے واسطہ نام خدا دا جندے نال کوئی دھیا بھین ہوئے انہوں کوئی بھی کچھ نہیں آئے آوازیں دے میری بھین جے خطبے پڑھ کے دسنے میرا باغ نہ ہے ایک ملچے پاک دا اعلان سن لو ساتمات بام کام سور کلاں نز جلال پور جٹاں ملچے دا ہوری پڑھنا لے علامہ قبلہ حضرت فرفات منصفی صاحب دری نہیں صحیح